سبحان اللہ. لوگراں وچ مسجد بناوے سبحان اللہ. ملتان وچ مسجد بناوے سبحان اللہ. تے رب دا قرآن ہدے, اللہ دا قرآن ہدے, نبی دا فرمان ہدے. جے رب دی رضا واسطے مسجد بنائی ہے, اللہ دا گھر جنت وچ بنے سی. یار کوئی بندہ جتھا گھر بناوے اوندا گھر تا جنت وچ بندا پے. تے جے او زمین وقف کیتی ہوے تے سجاد 70,000 فرشتے سویرے آندے ہون, 70,000 فرشتے شامی آندے ہون. دنیا سکتی ہوے جڑی جا دی زیارت واسطے, جس جا دی دین واسطے, جس جا تے نمازاں پڑھن واسطے. ہاں جس بندے مسجد نبوی دی زمین پھر کے وقف کیتی ہوے, دنیا کو سیدنا عثمان غنی آدی ہے. جنت البقیع دی مثال پھرنا چا, حضرت حلیمہ سعدیہ دی مزار ہوے تو جنت البقیع شریف دے اندر ہے. اللہ اکبر کبیرہ. حضرت عائشہ صدیقہ دی مزار ہوے تو جنت البقیع شریف دے اندر ہے. اللہ اکبر کبیرہ. حضرت مالک بن انس جیسے محدثین دے امام دی مزار ہوے جنت البقیع شریف ہوے. اللہ اکبر کبیرہ. اتنے اعلیٰ جلیل القدر صحابہ, محدثین, مورخین, مفسرین جنہاں دی مزاراں جنت البقیع شریف دے اندر بنیاں پے. اے زمین کائے پھر کے دتی ہے. اج جنہاں دی قبراں, مزاراں, روضے جنت البقیع شریف دے اندر ہے, جڑا بندہ زمین گھر کے وقف کرے, قسم قرآن دی دنیا کو حضرت سیدنا عثمان غنی علی ہے, جڑا نبی دی اہل بیت کو اپنے موڈے تے چاوے. کئی ویلے موڈے تے امام حسن پاک ہوے, کئی ویلے موڈے تے امام حسین پاک ہوے. دنیا کو سیدنا عثمان غنی علی ہے. اے لوگوں سنو, فاروق اعظم دا دور خلافت ہوے, مدینے وچ تاج سالی ہوے, لوگے کول کھاون دا ٹکر کوئی نہ ہوے, لوگے کول کھاون دا اناج تے نہ ہوے. سیدنا عثمان غنی دے 1,000 اٹھ مال دے, اناج دے, خوراک دے لگے ہوئے مدینے وچ آویں تے مدینے والے تاجر رستے چا کے عثمان کو آکھن, عثمان 2 گنا نفع دینے ہیں, 3 گنا نفع دینے ہیں, 4 گنا نفع دینے ہیں. تے عثمان غنی نہ کر کے آ کے ساتو عیدے تو ڈھیر نفع ملدا پے. لوگ آکھیا 2 گنا دینے ہیں, 3 گنا دینے ہیں, 4 گنا دینے ہیں, اے 10 گنا بھی آدھا کیوں میرا پے. فرمایا میرے رب دا وعدہ ہے, جڑا 1 رہا تے دیسی 10 کوئی ڈھیر دیساں. اعلان تھے سارا گلا مدینے دے غریباں چ ون چھوڑو, جے لنگر تے سارے مدینے والے لنگر کھانے ویسے ہونے نا. قسم قرآن دی لوگ دنیا کو عثمان غنی یادی ہے. میرے مولا علی المرتضی شیر خدا, تاجدار خیبر, تاجدار بدر, تاجدار حنین, ابو الحسنین, سیدہ زہرا پاک دا سرتاج, میرے نبی دا ویر تسمیہ دا پیر. مولا علی دی شادی تھیوے تے میرا پیر اپنی زرہ چاہ کے مدینے دے بازار چاہے بیچن واسطے کے شادی دا خرچ خراج ہونے نال چلسی. عثمان غنی آ کے پوچھن یار زرہ بھی چیوے, بالکل بھی چیوے, کیوں بھی چیوے, شادی کرنی ہے, خرچ خراجی بھر چلسی. عثمان فرمانے میں کوئی اچھا قیمت کتنی ہے؟ ہمیں 400 روپیہ گرسا. عثمان